السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کرنے آں۔ تے ادھر صاحب ویکھو ہاں ویہلے جے۔ تے باقی ادھر جیہڑا ویکھو مشین مونجی وی وڈھدی جے۔ اسی وی وڈھا لئیے۔ وڈھ رہے گا۔ چلو فیر ودھا لینے آں۔ جے کھبی نا، جے کھب جے تے فیر ڈرائیور کردے نیں۔ کھب گئی تے فیر اوتھے ای رہنی اے۔ ہاں۔ اسی وی وڈھا لئیے۔ ہاں۔ ویکھیا میں وڈھا لینی جے۔ ایہہ لوک آہندے نیں SR 75 ماڑی مشین اے، گرم ہوندی اے۔ اوہ SR 75 مشین ساڈی چل رہی اے۔ ساڈی اپنی اے، ویکھ لو مونجی دے حالات ویکھ لو ڈگی دے۔ ساڈی مشین نہ اج تک گرم ہوئی اے، نہ ایہنوں کوئی بھار اے۔ ساڈی مشین 112، 98 ساریاں نوں چھتر ماردی اے SR 75 ہو کے۔ دن دے 12 کلے تھاں، ایہدا وڈھنا کم ای کوئی نہیں اے۔ تے ساڈی وڈھ کتے دی؟ ساڈی وڈھ کتے دی؟ تہاڈی وی وڈھی جاندی، تہاڈی کیوں نہیں وڈھی جانی اے؟ چلو فیر۔ بھاویں جیکن دل جے، بھاویں وچ وڑ کے لمے پوو۔ جیکن دل جے لمی پا چھڑو، وڈھ چھڑاں دے اسی۔ اوکے۔ ساڈی ذمہ داری رہی۔ ٹھیک اے۔ لو بھائی، تہاڈے سامنے پچھ لیا تے اوہ آہندے نیں وڈھ کتے دی، تے ایہہ ویکھو وڈھی پئی جاندی جے۔ تے جیہڑا نا ایہہ کلا وڈھ کے نا تے اگلا ساڈا نمبر اے۔ کیوں جی صاحب؟ اج مونجی وڈھ کے چھڈاں گے تے وڈھا کے چھڈاں گے۔ اونجے نہیں اج چھڈنا، ڈرائیور جنہاں دی مشین اے، اوہ اپنے ڈیرے نیں، اوہناں نوں پھڑ کے بنھ لینا جے نہ وڈھ کے گئے۔ کیوں جی؟ آ نہیں گیا ہن ایہہ۔ ہاں، آ گئے نیں۔ لو بھئی، اساں پٹھے پا کھڑے جے، مجھاں وی آ کے باہر بنھیاں نیں تہاڈے سامنے۔ تے ادھر ویکھو ہاں مشین نال اوہ جیہڑے نیں اپنی وڈھدے نیں پئے۔ اگے وی تہانوں دسیا تے اوہناں بھائی ہوراں نوں پچھیا جنہاں دی مشین اے، تے اوہ ڈیرے والیاں دی مشین اے تے اوہ اپنی پئے وڈھدے نیں۔ تے اوہناں نوں آکھیا وے تے اوہ جیہڑے اے نا اپنی وڈھ کے تے ساڈی وڈھن دے۔ تے ادھر اوہ ویکھو وڈھدے نیں پئے جے۔ تے ادھر ساڈا بوتاڑا کڈھدے نیں۔ اوہ ویکھو کڈھن لگے نیں۔ کیا جی شیری صاحب، کدھر پھرن لگے او؟ ادھر اوہ وی دھاڑاں کڈھن لگے نیں پاپا وی۔ تے جیہڑا نا اندروں صاف صفائی وی اساں کر چھڑی جے۔ تے اج جیہڑا نا اج وڈھاواں دے مونجی، فٹافٹ مونجی اج جیہڑی نا ایہہ سائیڈ جیہڑی اے ادھر اے نا اپنی، اوہ ساری اج وڈھا لاندے جیہڑی ایس پاسے وی۔ تے اوہ آہندے نیں جنی وڈھی گئی نا، اونی اسی وڈھاں دے۔ اوہناں کول تہاڈے سامنے وی پچھیا وے۔ تے اوہناں آہندے نیں جنی وڈھی گئی اونی وڈھاں دے، جیہڑی نہ وڈھی گئی نا، اوہ نہیں وڈھن لگے۔ تے باقی جیہڑا نا ایہہ سائیڈ چوکھی ڈگی اے تے ایہہ کونی اوہناں نے وڈھنی مشین۔ آہندے نیں ساڈی مشین جیہڑی اے نا فل ڈگی اے تے تہاڈے سامنے بالکل پلستر ہو گئی، ایہہ نہیں وڈھی جاندی تے ایہہ کوئی سدھی اے، ایہہ سدھی اے تے ایہہ جیہڑی اے نا اوہ وڈھ کھڑن دے۔ تے جیہڑا نا ہن جیویں وڈھدے نیں نا، فیر تہاڈے نال تہانوں وکھانے آں۔ تے آپوں وی فیر چادراں شادراں کھلاراں دے تے مونجی چادراں تے پواواں دے۔ تے اسی فیر کجھ تے سکون ہووے دا اک سائیڈ آلی تے وڈھ گھتے دی نا، تے دوجی دا وی کوئی سبب اللہ لا دے دا، اللہ لا دے دا۔ تے باقی جیہڑا نا ساڈی مونجی وڈھی چلی اے، تے باقی جیہڑا نا ہن اوہ وڈھ لیندے نیں اپنی تے اسی وی وڈھانے آں۔ ہاں بھائی، ہن ٹرالی ایتھوں لینے آں تے پٹھے فٹافٹ جیہڑے نا کترنے آں دوجی واڑی دے۔ ایتھوں جیہڑی مونجی وڈھی گئی اے نا، اوہدے بعد اوتھوں ای ٹرالی لے لینی۔ ایہہ وی ساڈی اے، اساں پہلاں ای خرید لئی اے۔ آ جا کے اگانہہ ٹرالی چکنی اے، ڈھلا ہو گیا۔ چھیتی چھیتی آؤ نا۔ ہیلو۔ ٹرالی اتے دھریے تے فیر لے کے تے اوتھے ڈیرے چلنے آں۔ لو بھئی، اساں اکٹھی کیتی جے تے شہاب صاحب لئی آندے نیں پئے۔ اگے ترے پھیرے کھڑے نیں اساں۔ تے ہن ایہہ جیہڑا نا آخری پھیرا اے تے ادھر اوہناں کڈھ کے مشین کھلوائی اے۔ تے جیہڑا نا اس طرح اسی چک چک لینے آں۔ آ وی جو کہ کیہڑی؟ اوہ نال ای کھال دے چوکھی۔ کھلارو، کھلارو۔ کنے پھیرے؟ آہندے نیں دو ہور۔ دو ہور بند آندے تے۔ ہاں، اچراں نوں اسی اکٹھی کرنی آ۔ کیوں جی؟ چل چل اترو۔ کر لیندا؟ کی؟ مونجی اکٹھی۔ چل فیر لگ جا۔ ویکھاں، سمجھ ہی نہیں ہن پئی آؤندی۔ واہ، ایڈی ایڈی وڈی ڈھیری۔ آ جڈی کو میں چکنی اے، اونی کو میں لانی اے۔ نہیں بن گئی۔ لو بھائی، اوہناں نے اک واری اوہناں دا پرولا فل ہو گیا سی جی، اوہناں لد لیا ٹریکٹر کے تے ساڈی واری وی ہن کم نیڑے ہی اے، کیوں جی سعد؟ ہاں، کلا وڈھ کے چلے۔ فیر ساڈی واری آ جانی اے تے ایہہ تھوڑا جیہا کم رہ گیا نیں، اوہ مکا کے فیر ساڈی واری۔ ادھروں اسی اینی وڈی پرالی اک چک وی کھڑی اے۔ تے ہن جیہڑی پرالی تے جیہڑی چکی۔ ہن جیہڑی چکی اے نا، اوہ جا کے کترنے آں۔ ادھر سورج ڈب گیا جی، تے ہن پٹھے کترنے آں۔ ادھر ویکھو، گھاہ پیا ای اے۔ لو بھئی، اوہناں دی تے وڈھ گھتی جے، ادھر ویکھو مک گئی جے۔ اوہناں دی تے مک گئی اے۔ ادھر تاب ہوری پٹھے پئے کتردے نیں آخری واری۔ تے نھیرا پے گیا، ہن ویکھو ساڈی وڈھدے نیں کہ نہیں۔ کیوں جی سعد صاحب؟ نھیرا پا کھڑیا وا، ڈرائیور ہی بڑے مٹھے نیں۔ اوہ جھٹ باہر روک کے اگوں پرالی لا کے چمبڑ جاندی اے پرالی۔ آخری پھیرا اے۔ تے آپے بلاندے نیں۔ لو بھئی، جنج کہ تہانوں دسیا سی کہ نواں ٹوکا لایا اے تے جیہڑا نا، ہن جیہڑا نا چس نال پٹھے کتری دے نیں سکون نال۔ ویکھو، کوئی آواز نہیں، اگے ٹوکے دی ایتھے تک پوری دبا کے آواز آندی ہوندی اے۔ تے اوہ مشین لے کے نس چلے نیں۔ تے اوہ وی ٹریکٹر لے کے اوہ وی اوہناں ٹر گئے نیں۔ ایہہ اوہناں دی اوتھے کنی کریندی اے۔ تے اوہ ٹریکٹر ٹر گیا۔ تے لو بھئی، ہن مینوں شک اے ساڈی کل ہی واری آوے دی، کیونکہ اوہ جیہڑا نا مشین لے کے ٹر گئے جے، کیونکہ نھیرا پے گیا تے تریل پیندی اے نھیرے چ۔ تے راتی تریل پیندی اے بڑی، تے تریل پینا ہن شروع ہو جانی سی، تے تریل چ جیہڑا نا مونجی نہیں وڈھی جاندی۔ تے تد واسطے اوہ مشین لے کے ہن ٹر گئے نیں تے ساڈی واری کل آوی جے۔ تے جیہڑے مشین دے مالک نیں، اوہناں نوں پچھیا، اوہ آہندے نیں تہاڈی وی وڈھنی اے، وڈھنی کیوں نہیں؟ تے ہن آپوں مشین لے کے نس گئے نیں۔ ہیں بھئی، ایہہ کرین اے۔ لو بھئی، جیہڑا نا صبح ہو گئی اے، صبح نہیں ہو گئی، دوپہر ہو گئی جے۔ تے جیہڑا نا راتی جیویں کہ تہانوں پتہ کہ مونجی آکھیا سی کہ وڈھاں گے، پر جیہڑا نا کوئی نہیں سی وڈھی گئی، اوہ مشین لے کے ٹر گئے ہن۔ اوہ آہندے ہن تھاں گلا اے، پر ایڈا خاص گلا نہیں، فیر اوہناں دی مرضی، اوہناں دی مشین نہڑے۔ انجے ای تے جیہڑا نا باقی جیہڑا نا اینا تھاں تے کوئی نہیں سی گلا، اڈلی گٹھ چ کھلو کے اوہناں ویکھیا تے آہندے نیں نہیں، ایہہ نہیں۔ تے باقی جیہڑا نا راتی اینڈ کرنا مینوں یاد ای نہیں رہیا۔ تے باقی جیہڑا نا ہن تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ تے باقی ایتھے کردے آں اپنے ولاگ دا اینڈ۔ تے جے تہانوں میرا ولاگ چنگا لگیا ہویا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کرنا۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر ہڑیو۔ جیہڑی کوئی غلطی آئی کمنٹ چ ضرور دسنی اے۔ باقی اللہ حافظ۔